ایتھے کوئی دوست آئے نے، انہوں نے ایک غیر مسلم آئے ہے، انہیں کلمہ شریف پڑھنا ہے. آؤ جی، آؤ جی، بسم اللہ تشریف لے. بسم اللہ الرحمن الرحیم. لا الہ الا اللہ محمد الرسول اللہ. اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ. میں اج تو سرکار دو عالم آخر الزمان نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انہاں دی غلامی اختیار کرنا، حضرت عیسیٰ علیہ السلام نو اللہ دا بندہ اور نبی تسلیم کرنا. میرا اج تو کسے بد مذہب نال کوئی تعلق نہیں. میں حضور پاک دی ختم نبوت ایمان رکھنا. لو جی ماشاءاللہ، اے سرکار دا غلام ہوں. زندہ باد، زندہ باد. میں تسی مسلمان ہاں تے ساڈا ایک حصہ ہے، جڑا اسلام چ نواں آوے او دے دو حصے نے. ہن میں اپنی مرضی دے انہاں کول سوال ایک دو اے بھی انہاں نوں پوچھنا چاہنا. تسی اپنی مرضی نال اسلام قبول کیتا ہے؟ کسے دا کوئی جبر تے نہیں، کوئی کسے دا زور تے نہیں. تساں لالچ واسطے اسلام قبول تے نہیں کیتا، اللہ دی رضا واسطے تے رسول اللہ دی غلامی اختیار کرنے واسطے سچے دل نال تساں اسلام قبول کیتا ہے. نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری. لو جی، لبیک یا رسول اللہ، لبیک لبیک. نعرہ رسالت میں رکھنا. اے اللہ تعالیٰ نے جیدی جیدی قسمت وچ مور لائی ہے اسلام دا دیوانہ تے مستانہ تے حضور دی غلامی اختیار کرنا. اے انہاں دے نصیباں وچ آ رہی ہے. پہلے تہاڈا نام کی ہے جی؟ انہاں دا پہلے نام ہے شمشاد، لیکن اج تو اسی انہاں دا نام رکھ رہے ہاں محمد ابو بکر علی. حضور دی غلامی، حضرت ابو بکر دی نسبت، مولا علی دی دیوانگی. اسی نہ خلفاء نو چھڈاں گے نہ آل محمد نو چھڈاں گے. محمد ابو بکر علی ہے. زندہ باد جی. اے تہاڈا نام ہے، تانوں انشاءاللہ تعالی فارم بھی مل جائے گا اور انشاءاللہ تعالی اے تسی ساڈے ڈیرے تے راہ والی تشریف لے آنا تے تانوں اے دا شناختی کارڈ بھی نال لے آنا ہے. ٹھیک ہے. یا قبلہ و کعبہ الحاج محمد داؤد رضوی ہیں دامت برکاتہم القدسیہ. اے میرے بڑے عظیم بزرگاں دی اولاد ہے. حضرت قبلہ حاجی صاحب دے صاحبزادے نے روڈیاں والی مسجد جانا ہویا پھر بھی میں اتھے استاداں نوں عرض کر دیاں گا، ہے صاحبزادہ صاحب نوں کہہ دیاں گے، پھر بھی تانوں فارم مل جائے گا. نہ اتھے تہاڈے کو ٹائم ملے تے راہ والی تشریف لے آو، اتھے تانوں فارم دے دیاں گے. اے دا اسلامی نام محمد ابو بکر علی. اے نام تساں جڑا ہے اے دا لکھا دینا ہے انشاءاللہ تعالی. آمین. اللہم صلی علی محمد.
اے پاک پروردگار انہیں تیرے نبی دا کلمہ پڑھیا ہے تے تیرے محبوب نے دسیا جڑا کلمہ پڑھ کے مسلمان ہوئے او دے پچھلے گناہ معاف ہو جاندے نے اے دے تے معاف ہو گئے نے اے دے پڑھن دا صدقہ ساڈے بھی معاف فرما یا اللہ ساڈیاں بھی خطاماں معاف فرما سیاکاریاں بدعمالیاں معاف فرما یا اللہ بیماراں نو شفا عطا فرما قرضداراں نو قرض تو فارغ فرما کشمیر بوسنیا چچینیا عراق فلسطین شام غزہ تے برما دے مسلماناں دی غیب دے خزانیاں چوں مدد فرما مسلماناں نو آزادی نصیب فرما اور اس نو ہمیشہ استقامت نصیب فرما محمد ابو بکر علی نو اسلام دی صحیح معنی چ وابستگی تے نبی کریم دی پکی سچی سچی غلامی نصیب فرما جنہ جنہ دے تے محنت کیتی ہے انہاں نو بھی اجر عظیم عطا فرما صلی اللہ تعالی علی رسول خیر تشریف